إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم. خواتین خاموشی اختیار کرو. کر لو گلاں کر لو. تسی جس لئے کر لو گی پوری پھر میں بولاں گا. کر لو گلاں. اللہ تعالیٰ نے عورت دی آواز دا بھی پردہ رکھے ہے نا. سپیکر اسی ادھر رکھ چھڑنے ہیں تے سننے ہیں تواڈیاں گلاں. مسجد ادب تے پھر عورت ذات دی آواز جڑی ہے یہ مسجد دے اندر بلند نہیں ہونی چاہیے نہ کسی اور جگہ تے. عیوب اور نقائص تو پاکیزہ تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک لہ واسطے، اور درود و سلام سید الاولین والآخرین، شفیع للمذنبین، خاتم النبیین، رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس. آج دے اس مختصر وقت دے اندر میں 6 چیزاں توڑے سامنے بیان کرنیاں نے کہ جنہ دے اتے عمل کر کے انسان اپنی دنیا بھی بہتر بنا سکتا ہے تے آخرت بھی. ذاتی انفرادی زندگی ہوئے یا ازدواجی میاں بیوی دا تعلق اور کرانے دے اندر رشتے اور محلے داری دے اندر ہمسائی، اللہ تبارک و تعالیٰ یہ چاہتے ہیں کہ مسلمان آدمی وہ ایک خوشبودار پھول دی طرح ہوئے کہ جڑا دیکھن دے اندر بھی خوبصورت ہوئے اور وہ دی خوشبو بھی خوبصورت ہوئے. یہی وجہ ہے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن پڑھ کے وہ دے عمل کرنا لے مسلمان دی مثال سنگترے دے نال دیتی ہے. سنگترے دی خوشبو بھی اچھی ہے اور ذائقہ بھی اچھا ہے. اور ایسا آدمی جڑا نہ قرآن پڑھ دے نہ وہ دے عمل کر دے، او دی مثال تمے دی طرح ہے جیدی خوشبو بھی نہیں بلکہ بدبو ہے اور او دا ذائقہ بھی کڑوا ہے. اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید کی آکھے ہے وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. اللہ دے ہاں اس تو کوئی بندہ اچھا نہیں ہو سکتا جڑا عمل کرے اسلام دے ہوتے تے عمل دے ذریعہ لوگاں نو دعوت دے وے. عمل بھی کرے لوگاں نو دعوت بھی دے وے تے تکبر نہ کرے. کی آکے میں کدا فرما بردار ہاں؟ اللہ دا، اس تے رسول دا. اننی من المسلمین. پہلی چیز
اسلام دا عقیدہ، قرآن دا عقیدہ، سنت دا عقیدہ، یہی اہل حدیث دا عقیدہ ہے۔ اسی کسی ایسی چیز نو دین، ایمان، عقیدہ منن واسطے تیار ہی نہیں جڑے قرآن دے اندر نہیں اور نبی علیہ الصلوۃ والسلام دی سنت اور سیرت دے اندر نہیں۔ سب تو پہلی چیز اللہ تعالیٰ دی توحید ہے۔ جس انسان دا عقیدہ توحید خراب ہے وہ کدی بھی اللہ تعالیٰ دی جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ وَأَنَّهُ مَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، جڑا بھی اللہ دے نال شرک کرے گا اللہ تبارک و تعالیٰ نے وہ دے ہوتے اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دیا صفتاں نو مخلوق دے اندر پانا یا مخلوق نو اللہ تعالیٰ دے نال ملا دینا، اے شرک ہے۔ اور کسی زندہ انسان نو سجدہ جائز نہیں، اور کسی قبر نو بھی سجدہ جائز نہیں۔ میرے بھائیو اور دوستو، اسی اس ہستی دا رزق کھانے ہاں جدا رزق نبیاں تے ولیاں کھادا ہے، جدا رزق اہل بیت مولا علی حسنین کریمین کھادا ہے، اور انہاں ہستیاں نے اللہ دی تعریف کی تھی اور اللہ دے گیت گائے نے۔ اسی حمد کی دی کرنے ہیں اللہ دی، ان الحمد للہ، ساریاں تعریفاں جڑیاں نے وہ کدے لائق نے؟ اللہ۔ دوسری بات، اللہ تبارک و تعالیٰ تو بعد تمام مخلوقات تو افضل و اعلیٰ، بلند و بالا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دی رسالت تو بغیر کسے بندے دی بھی اللہ تک رسائی ممکن نہیں، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت منن دا مطلب کی ہے؟ کلمہ آپ دا پڑھنا ہے تے نماز دا طریقہ بھی محمدی ہونا چاہیے، روزہ، زکوٰۃ تے حج بھی اللہ دے نبی دے مطابق، خوشیاں اور غمیاں یہ بھی نبی علیہ الصلوۃ والسلام دے مطابق۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ جت سے اللہ دے نبی دی بات آ جائے، سنت آ جائے، دنیا دے اندر ہر ایک بات نو چھڑیا جا سکتا ہے، لیکن آمنہ دے لال دے قول اور فعل نو چھڑیا جا سکتا نہیں۔ کیوں نہیں؟ فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْحَوَىٰ ان هو الا وحی یوحی۔ اے شخصیت جدوں بھی بول دی ہے کدی مرضی نال اللہ۔ حضرات، اہل حدیث نے کدی نبی علیہ السلام نو اللہ دے نال نہیں ملایا، اور کدی امت دے وچوں کسے بندے نو نبی علیہ السلام دے نال نہیں کھلا رہا۔ ازیانے اللہ وحدہ لا شریک، نہ او دی ذات وچ کوئی شریک ہے، نہ او دی صفات وچ کوئی شریک ہے، تے آمنہ دے لال نہ اونا دی ذات وچ کوئی شریک ہے، تے نبی پاک دی صفات وچ بھی کوئی شریک نہیں۔ میرے بھائیو دوستو، تمام صحابہ کرام دا ادب کرنا اہل حدیث دا عقیدہ ہے۔ میں موٹی جی مثال دینا، میرے سمیت ساڑھے جنیاں دے والدین نے گھراں دے وچ اختلاف ہو جاندے نے، ماں پیو لڑدے بھی نے،
لڑائی دے باوجود اللہ تبارک و تعالی نے سانو ماں باپ دا پورا ادب کرن دا حکم دیتا ہے. جدو دو بندے لڑتے ہیں کسی دی زیادتی ہوتی ہے یا دوواں دی غلط فہمی ہوتی ہے، لیکن اولاد نو اختیار نہیں کہ ماں باپ دے اختلاف دی وجہ تو تسی ماں دی توہین کرو یا باپ دی کرو. ہے بھائی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. اسی طرح سیدہ عائشہ دا بھی احترام، مولا علی دا بھی احترام، حضرت معاویہ دا بھی احترام، تمام صحابہ دا احترام. اور جس طرح تمام صحابہ دا احترام، اسی طرح ہی نبی دے اہل بیت دا احترام، آپ دیاں ساریاں بیویاں دا احترام، بیٹیاں دا احترام، داماد دا احترام، مولا علی دا احترام، اور چادر دے اندر آن والے سیدہ فاطمہ سلام اللہ علیہا انہاں دا احترام، اور حسن و حسین دا احترام. اہل بیت دا احترام بھی ضروری ہے تے صحابہ کرام دا احترام بھی ضروری ہے. توحید، رسالت، صحابہ کرام نال محبت، اہل بیت نال محبت. اور چوتھی بات، تمام جڑے دین دے امام نے انہاں دے نال محبت کرنا. امام ابو حنیفہ رحمہ اللہ، امام جعفر رحمہ اللہ، امام مالک رحمہ اللہ، امام شافعی رحمہ اللہ، امام احمد رحمہ اللہ، تمام امامہ دا احترام. اے نہیں کہ کسی ایک نو مان لیا تے باقیاں دا انکار کر دیتا. اسی انج نہیں کر دے. ایک نے ایک نو منیا چاہوں نو چھاڑ دیتا، ایک نے امام مالک نو منیا شافعی نو چھاڑ دیتا، ایک نے امام ابو حنیفہ نو منیا دوجے نو چھاڑ دیتا. اہل حدیث نے سارے نو پڑھیا ہے کہ امام جعفر دا بھی احترام، امام ابو حنیفہ دا بھی احترام، امام مالک دا بھی احترام. اور جڑا آئمہ دین دی گستاخی اور بے ادبی کرن والا ہے وہ کدی بھی حق والا ہو سکتا نہیں. اور ساڈا سلیبس کی ہے؟ اے تو تم دسیا نا، توحید، رسالت، صحابہ اور اہل بیت نو مننا اور تمام امامہ دا احترام کرنا. ساڈا سلیبس اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء قلیلا ما تذکرون. آسمان تو جڑی شے نازل ہوئی ہے انہوں دین مننا ہے، اور زمینی شے نو اسی دین منن لئی تیار نہیں. سلیبس قرآن سنت ہے. اے تے ہو گیا ساڑھے منہج دا عقیدے دا تعارف. اور اس تو بعد اے پہلی چیز میں بیان کی تھی، اور اس تو بعد دوسری چیز کیڑی ہے؟ دوسری چیز رزق حلال ہے. دوسری چیز کیڑی ہے؟ تمام عبادات دی قبولیت واسطے حلال کمانا اور کھانا شرط ہے. حلال کمانا بھی تے حلال کھانا بھی یہ شرط ہے. پہلی چیز فرمایا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه. نشاور چیز جوئے تے سود دے قریب جانا نہیں. یمحق اللہ الربا ویربی الصدقات. اہل حدیث اے اندے نجات واسطے اور اللہ دی رضا واسطے اور عبادت دی قبولیت واسطے رزق حلال ہونا شرط ہے. جے رزق حرام ہوئے گا حج جیسی مشقت والی عبادت بھی اللہ نے قبول کرنی نہیں. غلطی سمجھ آ گئی؟ دو چیزاں. تیسری چیز، میرے بھائیوں، بیٹوں، بزرگوں، میری بیٹیوں، ماؤں، بہنوں، توجہ کرے آجے. اللہ تبارک و تعالیٰ نے کی آکھے ہے. اور تیسرا سبق، پہلا عقیدہ، دوسرا رزق حلال،
تیسرا سبق شرم و حیا. تیسرا سبق کی ہے شرم و حیا. پہلا سبق دسو کی ہے عقیدہ توحید بھی, رسالت بھی, صحابہ دی محبت بھی, امامہ دا احترام بھی. گل سمجھ لگ گئی. پہلی چیز کی ہے عقیدہ, پہلی چیز کی ہے عقیدہ. دوسری چیز رزق حلال. تیسری چیز شرم و حیا. یا ایوہا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اللہ نے کی حکم دیتا ہے؟ اے میرے پیارے نبی, ایمان والیاں عورتاں نو, اپنیاں بیٹیاں نو, اپنیاں بیویاں نو کہہ دیو پردہ کرن. کی کرن؟ چہرے چھپا لین, جسم چھپا لین. ایک ناخن ظاہر کرن دی بھی اجازت نہیں, بلکہ کی آکھیا فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ. نرم آواز دے نال بھی کسے نال گل نہیں کرنی. نرم آواز دے نال دروازے تے کو اجنبی آیا ہے, پا کتھے فلاں کتھے, تے نرم آواز نال بھی نہیں بولنا, کھروی آواز نال, تاکہ جڑا مریض ہے او دے دل دے اندر کوئی شرارت پیدا نہ ہوئے. پھر اللہ نے کی آکھیا؟ فرمایا قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّ مِنْ أَبْصَارِهِمْ. اے میرے نبی, مسلمان مردوں کو حکم دے دیو اپنی نگاہ پست کر لین اور اپنی شرمگاہاں دی حفاظت کرن. اور اے میرے نبی, میریاں مومنہ بندیاں مسلمانہ دیاں عورتوں بھی کہہ دیو وہ بھی اپنی نگاہ پست کر لین تے اپنی شرمگاہ دی حفاظت کرن. اور حفاظت کس طرح؟ حضرت مریم سلام اللہ علیہا انہاں دے کول جبرائیل آ گئے, کہو علیہ السلام. کیا کیا؟ قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت ان لا يكون لي غلام ولم يمسسني بشر ولم اک بغیا. حضرت جبریل آ کے آکھن لگے اللہ تینوں پتر دے گا. تو اللہ دی بندی کی آندی ہے کہ مینوں پتر کیویں ہو سکتا ہے, میرے تے جسم نو کدی کسے غیر محرم نے چھویا نہیں. شہراں دے اندر عورتاں مہندی لان والے مرد دے ہاتھ اندر اپنی باں پڑا چھڑدیاں نے, چوڑیاں پان والے مرد دے اندر اپنا وہ ہاتھ پڑا دیندیاں نے چوڑیاں پان واسطے. اسلام دے اندر کسے غیر محرم اجنبی دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دینا جائز نہیں. اور اللہ تبارک و تعالی نے کی آکھیا ہے؟ ذرا دیکھو, حضرت موسیٰ علیہ السلام نے جس لے بیر مدین تے عورتاں دیاں بکریاں نو پانی پیایا نا, تے انہاں دے وچوں ایک دنال عورت حضرت موسیٰ علیہ السلام دے کول آئی. اور جویں ٹر کے آئی نا, اللہ نے وہ دی چال نو قرآن بنا دیتا. فرمایا وَجَاءَتْ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ. فرمایا انہاں دی وچوں ایک بی بی شرم و حیا دے نال ٹر کے آئی. کتنا ٹر کے آئی؟ یقین جانو, میں مولوی بننا, کئی یاری بازار کار دا سامان لین جائیے نا تے بیبیاں انج مار دیاں نے کونی. اللہ دے کولو ڈرنا چاہیے. اے بے حیائی ہے, اے کی ہے بے حیائی. اور میرے بیٹو میری بیٹیوں ایک گل سمجھ لو, اللہ نے یہ نہیں آکھیا کہ زنا نہیں کرنا, انہیں کی آکھیا ہے؟ کیوں بھائی, کیوں پتر تو جوان ہے میرا بیٹا, تو بھی توجہ کر. اللہ نے فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا, زنا دے قریب بھی. پھر اللہ نے قرآن دے دوسرے مقام تے کیا کیا؟ فرمایا وَلَا تَقْرَبُوا الْفَوَاحِشَ مَا ظَهَرَ مِنْهَا وَمَا بَطَنَ. جنہ دے کار ٹی وی ہے نا تے موبائل جنہ بیبیاں دے کول ہے کیمرے والا, یہ بڑا محلے کے سپ دے زہر دے نالوں بھی خطرناک موبائل ہے.
تین چیزاں جڑیاں نے وہ اس موبائل اور ٹیلی ویژن کے ذریعے عام کر دینے پہ. ایک شرک، تویز دھاگا ٹونا منتر پھو منتر یہ کام چلتا پیا، استخارہ ہاتھوں ہاتھ. دوجا الہاد بے دینی کہ لوگ آج اللہ رسول دا انکار کر دینے پہ، نعوذ باللہ. اور تیسری چیز فواحش، بے حیائی. بے حیائی ایک عورت دے کئی دوست اور یار نے ڈرامے وکھاندے نے پہ. ایک شادی شدہ عورت نو کوئی بندہ محبت واسطے گناہ واسطے دعوت دے رہے، شادی شدہ. ایک بال بچردار عورت بچے چھڑ کے کسی بندے دی دعوت گناہ دے ہوتے اپنا گھر چھڑ دی پئی ہے. یہ ساریاں تباہیاں جڑیاں نے وہ ٹیلی ویژن دے ذریعے ساڈے بیٹے بیٹیاں دے دماغاں چ فٹ پہ کر دے. ضرورت کس بات دی ہے؟ شرم و حیا دے سبق دہراندے رہو. اور اللہ نے اس وجہ تو آکھیا ہے جی اسی آنے نا سپ آوندا ہوئے نا تے پنجابی چ اسی کی آنے اوئے نیڑے نیڑے کتا وڈن والا ہوئے تے کی آنے نیڑے بچہ پوتر جائے تے کی آنے نیڑے نہ جائیں. او پتر نیڑے نہ جائیں، او بچے نیڑے نہ جائیں. تار ننگا پیا ہوئے تے کی آنے نیڑے. اللہ نے جی آکھیا ہے فرمایا وَلَا تَقْرَبُ الْفَوَاحِشَ، بے حیائی دے کما دے نیڑے بھی نہیں جانا. اللہ اکبر. تو میں مثال دے کے گل سمجھائی. اے ان تین چیزاں نے جڑا بندہ اللہ دے ڈر تو گناہ نہیں نہ کردا، نبی علیہ السلام نے فرمایا قیامت دیاں ہولناکیاں اللہ نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا. میرے بھائیو دوستو یہ موضوع الگ ہے. میں 6 چیزاں تو سنانی ہیں. 3 ہو گئی ہیں. کنیاں ہو گئی ہیں؟ چوتھی حقوق. اور جوانوں میں ویکھیا بیٹی جوان ہوندی نا تے ماں اگے چتر چتر کر دی. ماں دیے پتر چنی لیا کر بولے گی. ماں دیے بچیے آٹا گننا سکھ بولے گی. ماں کہندی ہے تیے ہانڈی روٹی سکھ لے اگلے گھر جا کے معاملے کام آسان ہو جان گے. ماں نصیحت کر دیے اگو تی چتر چتر کر دی. آندی ہے میں سوٹ لینا ہے. نبی علیہ السلام نے فرمایا قیامت دی نشانیاں چو نشانی عورت نے لباس پایا ہوئے گا، لباس پان دے باوجود ننگی ہوئے گی. ماں دیے پتی یہ لباس نہیں لینا وہ ڈک دیے. وہ دیہاتی سادی عورت ہے لیکن شرم و حیا والی ہے. میرے کو ایک عورت بچہ اپنا حفظ دے وچ داخل کران آئی 10 سال دا بچہ تے مینوں کہن لگی با پردہ کہن لگی حافظ صاحب تہاڈیاں میں تقریراں سننی ہاں میں اپنا تانوں واقعہ سنانی ہاں یہ بیان کریا جے تاکہ جنہ بچیاں نو شیطان وسوسے پاندا وہ بھی ختم ہو جان. یہ بات یاد رکھو کوئی بچی بھی کرو انی دیر تک بھجدی نہیں جنی دیر تک وہ دی ماں نو پتہ نہ ہوئے. ماں چھپاندی لکاندی پھر شیطان دال آندا ہے اور بچی دہلیز پار کر جاندی. ایک دن میں کچہری گیا 8 نکاح ایک دن دے اندر جج نے عدالت دے وچ کیتے نجائز نکاح. وہ کہنے لگی میں اپنی ماں نو آکھیا ماں جی جڑا گوانڈیاں دا لڑکا ہے نا مینوں چنگا لگدا ہے تے میرا دل کردا کہ میری شادی اتھے ہو جائے. ਉਹਦੀ ਮਾਂ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਪ੍ਰੈਸ਼ਰ ਕੁੱਕਰ ਸੀ ਉਹਨੇ ਮਾਰਿਆ ਸਿਰ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਖੋਪੜ ਹੀ ਪਾੜ ਦਿੱਤਾ. ਖੋਪੜ ਇੱਥੇ ਵਿਚਕਾਰ ਤਾਲੂ ਦੇ ਮਾਰਿਆ. ਟਾਂਕੇ ਵੀ 10 ਲੱਗੇ. ਉਹ ਜਿਹੜਾ ਕੋ ਖੂਨ ਸੀ ਗੰਦਾ ਉਹ ਵੀ ਨਿਕਲਿਆ ਪਰ ਮਾਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਦਾ ਅਸਰ ਇਹ ਹੋਇਆ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਚਾ ਲਈ. ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ? ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਭਾਈਓ ਇਹ ਜਿਹੜਾ ਨਾ اپنے گھر موبائل اونی دیر نہ وڑن دیو جنی دیر تک تانوں چلانا نہ ہوئے. جڑے بندے آندے نا کاری جی مینوں تے صرف بند کرنا تے سبز تے لال دا پتہ ہے وہ سب تو چوکھے خطرناک نے. سب تو چوکھے خطرناک نے. جنی دیر تک پتہ نہ ہوئے اے بلا کی ہے. میرا بچہ کیوں کاروباری ضرورت دے نال کاروباری ضرورت تو بغیر موبائل نہ دھی نوں لے کے دینا تے نہ پتر نوں لے کے دینا. خطرناک. میرے بھائیو دوستو حقوق کی نے اے ساڈا میڈیا ماں باپ دا گستاخ بناتا پیا. کدا
باپ نصیحت کردا ہے، ماں نصیحت کر دیے بیٹی کو برداشت نہیں ہوتی، تے باپ نصیحت کردا ہے بیٹے دے کولو برداشت. باپ آندا ہے ٹائم نال گھر آیا کر. کیوں آندا ہے؟ نیریاں دے اندر شیطان پیندے نے جڑا کردار داغدار کر دیندے نے. باپ کی آندا پتر ٹائم نال گھر آیا کر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات پیندی ہے شیطان چیلے اپنے چھڑتا ہے. فرمایا اپنے بوئے بند کر لو، اپنے بالاں نو کونج لو، انہاں نو کرو باہر نہ نکلن دیا کرو. یہ رسول اللہ دا فرمان ہے. تے اے آندا رات 12 بجے 1 بجے 2 بجے تے پیو نصیحت کردا، کو پیو نو لڑن نو پیندا ہے، کھان نو پیندا ہے. آندا تانوں کی اللہ نے کی آکھیا ہے؟ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اور ایک گل یاد رکھو، جننے جوان بندیاں دے اتے مصیبت ہوندی ہے ماں باپ دی نافرمانی دی وجہ تو ہوندی ہے. کی دی نافرمانی؟ ماں باپ دی نافرمانی دی وجہ تو مصیبت ہوندی ہے. اس واسطے نبی علیہ السلام نے فرمایا اللہ دی رضا ماں باپ دی رضا دے وچے تے اللہ دی ناراضگی کی دی ناراضگی وچے؟ ماں باپ دی. انہاں جننے جوان بیٹھے ہو کیا روز اپنے باپ نو کٹ دے ہو؟ جسم بڑھا ہو گیا ہے، کما کما کے دھوپ جڑی ہے چل چل کے گھر دیاں ضرورتاں پوریاں کرن واسطے اندروں ٹوٹ گیا ہے. کدی کٹیا ہوئے ابا جی دے پٹھیاں نو 5 منٹ 10 منٹ، کدی پیراں نو کٹیا ہوئے، کدی پیو دے ہاتھاں نو چومیا ہوئے، کدی او دی داڑھی نو چومیا ہوئے، کدی او دی پیشانی نو چومیا ہوئے، کدی ماں دے پیراں نو چومیا ہوئے. او نکمیو اے وہ چیزاں نے جن نال انسان نو عزت تے عظمت تے ترقی اللہ نے دینی ہے. اور کئی بندے ہوندے نے مولوی صاحب دعا کرو، میں نہ تے پیو زندہ ہی اے جی بالکل، ماں زندہ ہے جی بالکل، میں جاؤ نہ کل دعا کرا. آندا جی وہ تے نماز نہیں پڑھ دے. اور میں آخیا نکمیا گل سن لے، ماں باپ پاویں کافر بھی ہون اولاد دے حق وچ مولوی تو پہلا رب انہاں دی دعا قبول کر دے. گل دی سمجھ آ گئی؟ حقوق ماں باپ دے، ہمسایاں دے، حقوق بیوی دے، حقوق اولاد دے، یہ چوتھا مسئلہ ہے ضروری. تے پنجواں یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم من نفس واحدہ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ. اللہ تبارک و تعالیٰ نے آکھیا اس ذات دے کولو ڈر جاؤ جنہیں تانوں ایک جان تو پیدا کیتا ہے. تے ڈرنا یا ایھا الناس اعبدوا ربکم الذی، ڈرنا کہ میں سر اللہ تعالیٰ دی عبادت کر کے. کی کر کے؟ فرمایا والذین هم علی صلواتہم یحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. کئی آدھے نے اسی عاشق رسول نبی پاک نو ماننے ہاں. وہ دسو نبی پاک نے کدی نماز چھڈی ہے؟ مولا علی نے کدی نماز چھڈی ہے؟ اور کربلا دی گل کرن والے ہو دسو مولا حسین نے کدی کربلا دے وچ نماز چھڈی ہے؟ انہاں نو مانتے ہو، انہاں دی سیرت کیوں نہیں مانتے کہ چل دیا تیراں وچ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اور انہاں دی آل اولاد نے نماز پڑھی ہے. میرے بھائیو دوستو، نماز عبادت، نماز عبادت دے وچوں پہلا حساب کدا ہونا ہے؟ نماز دا. نفل چور قرآن دی تلاوت نہیں کر دے، نفلی روزے نہیں رکھ دے، ذکر نہیں کر دے، دعا نہیں کر دے، اے عبادتاں ساڑی زندگی چوں نکل گئی ہیں. تو اللہ نے کی آکھیا ہے؟ فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا. اے ایمان والے ہو کثرت دے نال اللہ دا ذکر کرو. میری ماؤں بہنوں تسی بھی سنو. فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت دے نال ذکر کرن والے میرے بندے تے کثرت دے نال ذکر کرن والیاں میریاں بندیاں. اولاد نافرمان ہے نا، ایت کریمہ پڑھو.
پیڑا کردے ہیں روٹی چھڑدے ہیں ایت کریمہ پڑھو بسم اللہ پڑھ کے ویکھو اولاد دے ہوتے کلام دا کنا اثر ہوتا ہے اللہ نے قرآن چاکھا ہے لو انزلنا هذا القرآن على جبل یہ تے انسان ہے فرمایا جے قرآن پہاڑ تے نازل کیتا جاتا تے پہاڑ ریزہ ریزہ ہو جاتا اسی ویکھیا دادی قرآن وڈی تختی والا موٹے حروف والا انہیں پڑھنا ادو ایڈا لینس دا انڈیا اینکا دا دور نہیں سی ہوندا ادسا ہونا ہاتھ وچ پڑھنا لا انج کر کے پڑھنا وڈے وڈے لفظ کر کے ہون ساڈیاں بڑھیاں دے سرانے تھلے موبائل بیبے دے سرانے تھلے موبائل بابے دے سرانے تھلے موبائل پہلا تسبیح ہوندی سی سرانے تھلے پہلا قرآن مجید کھولتا سی ہر گھر اللہ پاک تانوں ہدایت دے کثرت نال ذکر کرو قرآن اسی گھراں چ نہیں پڑھتے قرآن نہ پڑھن دے دو نقصان ہوئے نے پہلا نقصان نبی پاک نے فرمایا ایسیاں بیماریاں ہونگیاں جڑیاں تواڈے آبا و اجداد نے سنیاں بھی نہیں ہونگیاں ہیپیٹائٹس سی آ گیا جی پانی زہریلا ہو گیا پانی نہیں زہریلا پنڈا تھاواں چھپڑ ہوندے سن یا کھوئیاں ہوندیاں سن تے پانی پیندے سن تے 100 سال عمر ہوندی سی ہن اے منرل واٹر پی کے 40-50 دے وچ پٹاکا مار جاندا ہے ہاں جنازے اسی پڑھانے ہیں ہون زیادہ فوتگی جوان بدیاں دی ہوندیاں نے 30 35 40 50 تک اور بزرگ فوتگیاں کٹ ہوندیاں نے 10 بندیاں نے جنازے پڑھائیے نا تو 6-7 وچ جوان ہوندے نے بیماریاں قرآن چھڈنا ہن اللہ نے کی آکھیا ہے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا پہلا فاتحہ پڑھنی سر درد ٹھیک ہو جانا بچہ بیمار ہونا ڈاکٹر جواب دے دینا تے مائی نے پوترا لے کے مسجد دے بوئے کے کھلو جانا جڑا نمازی نکلنا اے حاجی صاحب اپا حاجی ذرا میرے پوترے نے پوتری نے پھوک مار دیا جی ڈاکٹر جواب دے چھڑیا ہے اللہ پاک نمازیاں دے دم دی برکت دے نال انہوں شفا دے دے سن کیوں بھائی یہ جو ہوندا سی کہ نہیں سی ہوندا پیٹ چ درد ہونی تے نانی یا دادی کہنا جا پتر مسجد دا پانی پی کدا پانی پی مسجد دا یہ چیزیں ہی ختم ہو گئی ہیں ہن دوجا کام کی ہویا ہے جس لئے قرآن چھڑے ایسا گھراں دے وچ کپڑے کٹ گئے پیسے غائب ہو گئے چیزاں تریاں ادھر دیاں ادھر جا نکلیاں تے آمنا دے کول جاندے رہے وہ تفید 500 والا 5000 والا کنے والا مال بھی نہیں رہندا تے عزت بھی نہیں رہندی سستا نسخہ میں دسنا اللہ دے نبی نے فرمایا جس کار بکرا پڑھی جائے سورت بکرا فرمایا اتھے شیطان رہ سکدا ان لوگوں نے بھی صدقے واری جائیے آدھے نے مولوی جی کیسٹ نہ لا لئیے نبی پاک نے پڑھن دا حکم دیتا ہے پڑھن دا پڑھو تو اللہ نے کیا کیا ہے فرمایا وَإِذَا قَرَعْتَ الْقُرْآنَ جَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا شیطان بڑا ڈاڈ ہے وہ کئی بار نہ ساڈے پیچھے بھی چڑھ جاتا بھائی مولوی نو دا کتوں لانا ہے کئی بیبیاں مینوں فون کر دیاں نے ملوینا یا کئی اور بیبیاں آدیاں نے بھائی ایسا تیرے نہ شادی کرنی ہے میں نہ میری بہن اے میریاں 2 اکھاں نے تے میریاں 2 ہی تھیاں نے ایک تھی ہے وے ایک ہے وے مینوں اپنی تھیاں دے چہرے تو کہ کسی اور دا چہرہ نظر آਉਂدا نہیں اپنیاں دیندے نہیں بطور سوکن دے تے دوجیاں دیاں تیاں بے حیائی والی نظر ہے داڑھی چوپڑ چاپڑ کے دوجی بھی آئے تے تیجی بھی آئے نا یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون اسلام عفت پاک دامنی شرم و حیا دا دین ہے میرے دوستو ساتھیو عبادت دی کمزوری نفل بھی پڑھنے نے قرآن بھی پڑھنا ہے ذکر بھی کرنا ہے تے دعا بھی منگنی ہے کی کرنا ہے اور چلو جو اجتماعی نام مانگو انفرادی مانگ لو نبی علیہ السلام نے فرمایا ہر فرض نماز تو بعد دعا قبول ہوندی ہے تو آپ چک لے فرمایا تشہد میں دعا قبول ہوندی ہے سجدے دعا قبول ہوندی ہے تسی کر دے نہیں نفلی روزے رکھ دے ہو اے سردیاں دا موسم نیک جنہاں نے اللہ نال صلح کرنی ہے نا انہاں واسطے اے موسم بہار ہے راتاں لمبیاں تہجد پڑھ لو یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اور جدی بیٹی دا رشتہ نہیں نہ ہویا
6 ਮਹੀਨਿਆਂ 'ਚ ਨਾ ਹੋਵੇ ਮੈਨੂੰ ਫੜ ਲਈ। ਧੀ ਜਵਾਨ ਹੋ ਜੇ ਬੰਦਾ ਤਹੱਜੁਦ ਨਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਫਿਰ ਜੁੱਤੀਆਂ ਹੀ ਟੁੱਟਦੀਆਂ ਨੇ। ਧੀ ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਉੱਠ ਖਲੋ ਜਾ ਤਹੱਜੁਦ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਰੱਬ ਅੱਗੇ ਹੱਥ ਚੁੱਕ ਲੈ। ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਕੀ ਆਖਿਆ, ਯਾ ਅਯੁਹਲ ਮੁਜ਼ੱਮਿਲ ਕੁਮਿਲ ਲੈਲਾ ਇल्ला ਕਲੀਲਾ ਨਿਸਫਹੂ ਵਇਨकुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरआन तरतीला इन्ना सनुल्क़ी अलैका क़ौलन सक़ीला इन्ना नाशियतल लैली हिया अशद्दु वत्आ व अक़वमु क़ीला। फरमाया रात दा जिहड़ा जागना ते नमाज पढ़ना है ना, ये जुबान नूं बड़ा पुरतासीर कर छड्डदा। अक़वमु क़ीला। लो जी आजमा के वेखो, जे ना होवे ते भाई मैनू फड़ नहीं आ गए। मेरे भाईओ दोस्तों, हुण छठी चीज़ ए रबीउल अव्वल आया, नबी पाक दुनिया के उत्ते आए, आप सच्चाई लैके आए, मेहरबानी लैके आए, खुश गुफ्तारी लैके आए। तो इस रबीउल अव्वल च जिन्नियां गालां अहले हदीसां नूं पैंदियां ने किसी होर महीने च नहीं पैंदियां। ईमानदार ने दस्या ने होवे नबी दा मुहिब ते आशिक जुबान गद्दी होवे, ये हो सकता है? बस अल्लाह ने यही गल आखी ने, वक़ूलू लिन्नासी हुस्ना, औरों से कहा तुमने, औरों से सुना तुमने, कुछ हमसे कहा होता, कुछ हमसे सुना होता। वो अल्लाह दी कसमें अहले हदीस दा सीना बड़ा दुखदा है। असी किसी बंदे दे भी जहन्नम जान दे उत्ते राजी नहीं। ईमानदार नाल दसो, थोड़ा दिल करदा शिया टुर जान, बरेलवी टुर जान, देवबंदी टुर जान, किसी दे दाद के, किसी दे नानके, किसी धीआं दित्तियां, किसी लईआं ने, कुड़मां चारियां भी ने। ईमानदार नाल दसो, किसी दा दिल करदा वे मेरे नानके टुर जान, मेरी मासी पुपी खाला टुर जाए, मेरी कुड़मा चारी टुर जाए? ना ना, अहले हदीस दा दिल नहीं करदा। असी आने ए जन्नत जान वास्ते अमल जरूरी ने। अपने अखलाक नूं भी अच्छा कर लो, झूठ भी नहीं बोलना, गालियां भी, बेहयाई दियां गल्लां भी। नौजवान गालां देनियां एक दूसरे नूं, बेहयाई दियां गल्लां करनियां, मां भैन पुन्नी छड़ दिओ, अल्लाह दे कोलों डर जाओ। अल्लाह इस जुबान जे परवरदिगार ने बंद कर दी, दुनिया की कोई कुव्वत इस जुबान को खोल सकती नहीं। अल्लाह ने यही हुक्म दिता, वक़ूलू लिन्नासी हुस्ना, अपनी जुबान को लोगों वास्ते अच्छा कर लो। काफिर भी तुहाडी जुबान तो मुतासिर होवे कि अखलाकी असनदा मिले। खून की जरूरत है, खून दिओ। महल्ले के अंदर किसी गरीब की बच्ची की शादी है, भावें उन्हें बुलाया नहीं बुलाया, तेरा काम है चुप करके सलामी पाओ ना, भाई तू सदया ना ही सदया। अल्लाह पाक की तौफीक नाल नबी अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा किसी बंदे की मदद च रहिंदा है, अल्लाह उहदी मदद च रहिंदा है। तेरी बेटी की बारी आएगी, अल्लाह आसमान तो फरिश्ते उतार देगा, जा ये मेरी मखलूक दी धीआं दा ख्याल रखने वाला है, मेरे फरिश्ते जाओ अज दी धी दी शादी है, ये शादी धी दी करके आओ। ये खूबियाँ पैदा करो। 6 किनिया? पहली खूबी अकीदा बेहतरीन। पहली खूबी याद रखोगे, बड़े बड़े तुसी उलमा सुन छड़े ने। पहली खूबी अकीदा, दूसरी खूबी रिज़्क़े हलाल, तीसरी खूबी शर्बो हया, चौथी खूबी माँ बाप की खिदमत, चौथी खूबी माँ बाप की, छठी खूबी इबादत, नमाजा पढ़न तो जुतियाँ चोरियाँ करन, नमाजा पढ़े तो माँ प्यो की गुस्ताखी करे, नमाज का कोई फायदा है? कोई फायदा नहीं। मेरे भाइयों, पंजवी जड़ी चीज़ है इबादत है, ते छठी चीज़ की है, वक़ूलू लिन्नासी हुस्ना, लोगों के नाल अच्छाई नाल पेश आओ। अल्लाह ताला मैनू ते तुहानू इन अच्छियां चीज़ों के उत्ते अमल की तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मैं ना आइंदा तो नहीं आना, शर्त वे मेरे नाम के नाल कोई लकब नहीं लाना, थोड़ी मेहरबानी। मैं इन्हां चीज़ों को बिल्कुल ना पसंद करना। तुसी हाफिज उमर सिद्दीक कहोगे ना, जामा महमदिया वाला, लोगों को आप ही समझ लग जाएगी बई वो की है। तो इन्हां लफ्ज़ों के नाल कोई बंदा वड्डा हुंदा है? ईमानदार नाल दसो। बिल्कुल देखो गल एवें जी, अल्लाह ताला तुहानू सलामत रखे, बहुत अच्छा मशवरा है। कोई वड्डा बुजुर्ग आए ना तो अश शेख कह लो, फजीलत शेख कह लो, बस इन्ना ही।
شیخ دا مطلب ہوتا ہے دینی بزرگ، مولانا ساڈے دینی رہنما حضرت کیوں قاری صاحب مہربانی تھوڑی، اللہ تعالیٰ تعالیٰ سلامت رکھے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین نبینا محمد وبارک وسلم وصلی علیہ وعلی آلہ وأہلہ وأصحابہ وأتباعہ الی یوم الدین۔ اے اللہ اس مسجد و بنان والے، چلان والے، خطیب، امام، مقتدی، معاونین سب تے اپنی رحمتہ فرما۔ یا اللہ ساڑے والدین تے استادہ تے رحمتہ فرما، اولادہ تے شاگرداں نو کامیاب فرما۔ یا اللہ ساڑے دوست نے ترمذی صاحب انہاں دا بچہ بیمار ہے، اللہ اپنی رحمت نال عجائب قدرت دے نال پروردگار اسے تندرستی عطا فرما۔ اللہ کسے قسم دا عیب دے جسم دے اندر نہ رہے۔ یا اللہ کل بیماراں نو شفا عطا فرما۔ یا اللہ ساڈیاں بیٹیاں نو آباد فرما، ساڈے بچیاں نو آباد فرما۔ پروردگارا بے اولاداں نو اولاد عطا فرما۔ اللہ جنہاں دے کول پتر نہیں پتر عطا فرما۔ یا اللہ جنہاں دی اولاداں نے انہاں دی اولاداں نو اکھاں دی ٹھنڈک بنا۔ اللہ جنہاں کول کار نہیں انہاں نو کار عطا فرما۔ پروردگار جنہاں کول کم نہیں انہاں نو کم عطا فرما۔ جنہاں نو کاروبار دتے نے برکت عطا فرما۔ ساڈے ملک نو سالمیت استحکام عطا فرما۔ مسلمان ملکاں شہراں بستیاں محلیاں دی حفاظت فرما۔ اللہ اسلام دا بول بالا فرما۔ اللہ مسلماناں نو عمل دے ذریعہ تبلیغ کرن دی توفیق عطا فرما۔ ڈرن والا دل عطا فرما۔ اللہ ذکر والی زبان عطا فرما۔ فکر والا دماغ عطا فرما۔ فواحش بے حیائی تو محفوظ فرما۔ یا اللہ سانو اپنے محبوب بندیاں شامل فرما۔ عبادت دی حلاوت عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ۔